لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك الفوز العظيم سیانے کہتے ہیں جڑی ہوے خواب بیڑی ہوندی اس دیے تعبیر چنگی سیانے کہتے ہیں جڑی ہوے خواب بیڑی ہوندی اس دیے تعبیر چنگی تے کئی پھڑ کھان وچ ہیں کوڑے پر ہوندی انہاں دی تاثیر چنگی بندیاں وچوں کئی بندے ہیں جتے بندیاں وچوں کئی بندے ہیں جتے وچوں گندے دل تو تصویر چنگی او چنگا اس نوں جان تو اے عابد جس بندے دی ہوے اخیر چنگی اللہ پاک نے انسانہ واسطے جڑے عالم بنائے ہیں
وہ 6 عالم نے. ایک لفظ ہوتا عالم، ایک لفظ ہوتا عالم. لام دے تھلے زیر لا کے عالم پڑھی تے او دا معنی ہوندا ہے حافظ، قاری، مولوی، شیخ الحدیث، محدث. تے جدوں لام تے زبر لا کے عالم پڑھی تے او دے تو مراد ہوندا ہے جہان. میں گل عالم دی نہیں کر رہا، میں گل عالم دی کر رہا. اللہ پاک نے ساڈے واسطے جڑے عالم بنائے نے وہ 6 عالم نے. کتنے عالم؟ 6. کیڑے کیڑے 6 عالم؟ عالم ارواح، نمبر 2 عالم بطون، نمبر 3 عالم دنیا، نمبر 4 عالم رؤیا، نمبر 5 عالم برزخ، نمبر 6 عالم حشر. عالم ارواح تو مراد ساڈیاں روحاں دا عالم. اسی بھی پہلے عالم ارواح وچ ساں، ہن بھی کئی لوگ عالم ارواح وچ نے، یعنی دنیا تے نہیں آئے، ہجی انہاں دیاں روحاں عالم ارواح وچ نے. نمبر 2 عالم بطون، یعنی ماواں دے پیٹاں دا عالم. اس ٹائم کتنے بچے جڑے ماواں دے پیٹاں دے وچ زیر تخلیق نے اور انہاں دا وجود اللہ دی قدرت کاملہ دے نال بن رہا ہے. اسی بھی اس عالم دے وچ ہی آئے ہیں. نمبر 3 ہے عالم دنیا. اے جتھے اسی بیٹھے ہاں یہ عالم دنیا ہے. اس عالم دے وچ ایک اور عالم ہے، او دا نام ہے عالم رؤیا، یعنی خواباں دا عالم. پھر ہے عالم برزخ، یعنی قبر دا عالم. کئی بندے اس وقت مر گئے، دنیا تو ٹر گئے، قبراں وچ بیٹھ. پھر اینڈ تے آئے گا عالم حشر، جدوں اسی سارے میدان محشر دی جاواں. یہ ٹوٹل ہو گئے 5 عالم. انہاں 5 دی تفصیل دا ذکر کرن دا وقت نہیں. میں انہاں 5 دے وچوں صرف ایک عالم دا ذکر کرنا ہے اور او دا نام ہے عالم رؤیا، یعنی خواباں دا جہان. خواباں دا عالم. خواب جڑا ہے او دا تعلق ہے نیند نال. خواب دا تعلق کدے نال؟ کدی آئی ہے کہ نہیں آئی؟ ہن بھی آ رہی ہے نا ماں. کئیاں نوں آئی پئی ہے، کئیاں نوں آ رہی ہے، کئیاں نوں نیند مسکالا مارتی پئی ہے. اس عالم دا، اس جہان دا تعلق ہے نیند نال. تے جڑی نیند ہے یہ موت دی چھوٹی بہن. نیند کی ہے موت دی چھوٹی بہن. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں تسی اپنے بستر تے لیٹ کے سون لگو تے پڑھیا کرو اللہم باسمک اموت و احیا. ہن تسی سمجھدار ہو، عربی دے وچ نیند نو نوم کہندے ہیں. نون واو میم نوم. صبح صبح بابے نہیں اذان فجر کہتے الصلاۃ خیر من النوم، یہ وہی نوم. نماز نیند سے بہتر ہے. عربی کے اندر نیند نو نوم کہتے ہیں، لیکن ایتھے لفظ نوم نہیں آیا، ایتھے لفظ اموت آیا. اللہم باسمک اموت و احیا.
یہ مانا ہے بنتا ہے اللہ میں تیرے حکم نال مرن لگا تے پھر تیرے حکم نال زندہ ہوا گا. یعنی اتنے لفظ موت استعمال کیتا گیا. تے جدو بندہ ستا اٹھتا ہے ادو بندہ کی کہتا ہے؟ ادو بندہ کہتا ہے الحمدللہ الذی احیانی بعد ما اماتنی وَإِلَيْهِ النُّشُورُ. اس اللہ نے تعریفہ نے جس اللہ نے مینوں مرن تو بعد دوبارہ زندگی دی تھی. یعنی انہاں دونوں جگہ تے لفظ موت کا استعمال ہوا ہے. لہذا پتہ لگا جڑی نیند ہے موت کی چھوٹی بہن ہے. ایک مسئلہ اور بھی ثابت پہ ہوتا ہے کہ جدو کوئی بندہ سو جاتا ہے نا وہ آرتی طور تے ویکھنا چھڑ دیتا ہے. وہ آرتی طور تے بولنا بولو ہن تے جاگنے پہ نا آرتی طور تے بولنا چھڑ دیتا ہے. آرتی طور تے سننا چھڑ دیتا ہے. آرتی طور تے پکڑنا چھڑ دیتا ہے. آرتی طور تے چلنا چھڑ دیتا ہے. آرتی طور تے کھانا چھڑ دیتا ہے. آرتی طور تے پینا چھڑ دیتا ہے. یار عجیب گل ہے جدو کوئی بندہ آرتی طور تے کھانا پینا ویکھنا سننا چلنا پکڑنا چھڑ دے ادو کچھ بھی نہیں ہوتا. تے جدو پکا پکا کھانا پینا سننا چلنا پکڑنا سب کچھ پکا پکا چھڑ دے ادو دھیاں دین لگ جاتا ہے. ادو پتر دین لگ جاتا ہے. ادو مشکل کشا بن جاتا ہے. ادو حاجت روا بن جاتا ہے. کدی یہ جو آئے کہ ستے پیر صاحب ستے پہ ہون تے کوئی بندہ پیر صاحب واسطے کھیر لے کے آئے تے سنیا سنیا پھر کے تتا تتا چمچا پیر صاحب کے منہ چ پاوے. کدی یہ ہویا بھلا نہیں ہوا. بندہ پڑھ لینا لگنا روکو پیر صاحب ستے پہ آئے یہ ستے پہ نہیں کھاندے. عجیب گل ہے جدو آرتی طور پہ کھانا چھڈی بیٹھے ہیں. کدی یہ جو ہے کہ پیر صاحب ستے پہ ہونے تے مرید آ کے کہے پیرا پتر دے دے پیرا دھی دے دے پیرا میری مشکل حل کر دے. کوڑو میں بندے کہن جو مر جایا پیر نو اٹھتے لین دے. ہجے تے پیر ستا پیا منہ اڈ کے اے پیر صاحب نو اٹھتے لین دے تے پھر کہہ لگے جو کہنا ہے بھئی یارو جدو پیر صاحب ستے پہ ہون ادو دھی پتر بنگ لو تے بندے کہنے ستے پہ نے. تے جدو پیر صاحب مکے پہ ہون جدو انجی مکے پہ ہون پھر دھیاں بھی دے دے پتر بھی دے دے. یاد تے سانو گل سمجھاؤ تے جے سمجھا نہیں سکتے تے چپ کر کے پاگل خانے ٹر جاؤ. کوئی عقیدہ بھی بندہ بنائے کوئی عقیدہ بھی اندہ ہوئے جڑا عقل تک کام اسلام بنے تے عقل بھی نہیں مانتی. بہرحال ایک جملہ بہت سارا جڑا وچ آ گیا. اصل گل میں یہ کر رہا سا کہ جڑی نیند ہے یہ موت کی چھوٹی اچھی بولو نیند موت کی چھوٹی بہن. تے جڑا خواب ہے نا وہ بندے نو ستیا پہ ہوتا ہے نیند کی حالت اندر ہوتا ہے. جدو بندہ سو جاتا ہے پھر بندے نو خواب ہوتا ہے. تے خواب دیاں تین قسماں ہیں. کنیاں قسماں بولو تین قسماں ہے. کہ تین قسماں دے وچوں دو قسماں ایسیاں نے جنہاں دی تعبیر نہیں ہوتی تے ایک قسم دی ہے جہی تعبیر ہوتی. نمبر ایک کدی کدی بندہ دنے کوئی شے ویکھدا ہے کوئی کام کردا ہے کوئی دنے جناب میرے کئی بندے فروٹ بیچن والے راتی ستے پہ بھی آوازاں لائی جاندے ہیں. سیب 3 کلو دے 100 روپے دے 3 کلو ہیں اور ستے پہ بھی جڑے ہوتے ہیں. یعنی جڑا کام بندہ دلی کردا ہے نا کثرت نال جہدے تے بندہ زور دیتا ہے دماغ دا کوئی راتی خیال بن جاتا ہے خواب بن جاتا ہے. لہذا یہ تعبیر ہوتی بولو یہ تعبیر نہیں ہوتی. نمبر ایک. دوسری خواب کی قسم آ کہ بندہ ستا پہ ہوتا ہے تے بندے تے شیطان حملہ آور ہو جاتا ہے. شیطان بندے دے وجود تے وزن پا دے گا. شیطان بندے نو ڈران لگ جائے گا. بندے دا ساہ بند ہونے لگ جائے گا.
بندے کو گھبراہٹ ہو جائے یہ شیطان انسان تے سدیا پیا حملہ ہو کے تے عجیب و غریب قسم کے خیالات انسان دے ذہن اندر پیدا کر رہا ہے لہذا یہ خواب جڑا اس حالت اندر آوے یہ بھی تعبیر ہو سکتی نہیں البتہ یہ علاج ہے نبی پاک نے فرمایا جدو تم سدیا پیا ڈر لگے بے خوابی ہو جائے برے تکری خیالات اور خواب آ جان ورنہ جڑی کروٹ تے ستے پے ہو وہ کروٹ چھاڑ کے تے دوسری کروٹ تے ہو جاؤ تے نال اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لو شیطان دفع ہو جائے گا اور یہ جڑا تو برا خواب ہوتا پیا ہے یہ ختم ہو جائے گا لہذا یہ خواب کی بھی تعبیر ہے کوئی نہیں البتہ ایک قسم رہ گئی جنی خواب او جنوں خواب آئے گا او دی تعبیر ہوئے گی اگو جس خواب کی تعبیر ہوتی ہے نا اگو وہ دیاں پھر تین قسماں کیڑیاں قسماں بولو تین قسماں کیڑیاں ہیں وہی تمہارے سامنے ذکر کرنیاں نے بیان کرنیاں ہیں ذرا توجہ کرنا غور کرنا یار اپنا کوئی کھول حبس ہوا پیا دروازے کھول آپ ایسیاں دے روڑیاں چ پے ہاں اے سی چلتے رہن گے بوڑھے بھی کھول دے کو اندروں کوئی حبس ہو کے نکلے یا مینوں ہی لگ رہا کہ مینوں ہی لگ رہا کہ نہیں لگ رہا دروازے کھول دو کوئی گل نہیں ایڈی سونی مسجد بنائی تے اب چنگی طرح پال لیا کے لا اب دیکھو او کیویں دی دنیا دا نظام گل کرنا غصہ نہ کرے یار چنگیاں نہیں لگدیاں صاف ستھریاں سونیاں دی چیزاں لگ جان او دے آپ سونیاں دیاں لاؤ اللہ تعالی برکت دے نال ہن توجہ کرو ذرا آواز دی عام طرف تو ایک سکھ بڑھیا توجہ اچھا کتنے سفر آپ کتنے سفر اور تو میں نے پتا اچھا اچھا تین قسمان اور تو میرے کوئی بیٹھا جوان جدوں میں پتا میں دس دیا ٹھیک ہے نا توجہ اللہ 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 جس خواب کی تعبیر ہو جاتی ہوتی ہے کنیاں قسماں کچھ بولو کنیاں قسماں تین قسماں کیڑیاں ذرا توجہ کرنا بہت میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ کا قرآن بیان کرتا ہے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك الفوز العظيم اللہ اکبر اللہ فرمایا اللہ خبردار ان اولیاء اللہ جڑے اللہ دے ولی ہوندے نے نا لا خوف علیہم انہاں نوں کوئی خوف نہیں ہوندا ولا هم يحزنون انہاں نوں غم بھی کوئی نہیں ہوندا خوف دا کی معنی غم دا ایمان جو بندہ پیچھے زندگی کے اندر کر آیا ہوئے وہ دا بندے نو مقام ہوتا ہے کہ میں فلاں فلاں غلط کیتا ہے فلاں کام میں صحیح نہیں کیتا تیرا بندے دھیان والے وقت اندر کوئی ڈر ہوئے انہوں خوف کیا جاتا ہے اللہ فرماتے ہیں لا خوف علیہم ولا هم يحزنون جڑے ساڈے بیلی تے ساڈے یار تے ساڈے
بندے نے جڑے ساڈے ولی نے نا انہاں جڑی زندگی گزار لئی انہاں نوں خواب کوئی نہیں زندگی دا نہ جو کیتا ہے چنگائی کیتا ہے اگے دا نہ خوف کوئی نہیں کیونکہ تو لمبیاں منزلاں آسان کر دے رہا نہ قبر دا ڈر اللہ دے ولی نو نہ حشر دا ڈر اللہ دے ولی نو اللہ اکبر اللہ شرط دے اللہ دا ولی صحیح معنی وچ ولی ہوے تے ولی کتے کینوں نے حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصلہ آبادی صاحب کو رحمت اللہ علیہ ولی دی بڑی سونی بات کر گئے پر ماندے نے ولی کون ہوندا ہے ولی دی عقل توجہ ولی دی عقل محفوظ ہے ولی دی عقل محفوظ ہے ولی دی شکل محفوظ ہے ولی دی نقل محفوظ ہے ایمان ولی دی عقل محفوظ ہے یعنی ولی دا دماغ محفوظ ہوتا ہے ولی دماغ اندروں سوچدا ہے جڑی سوچ رب دا قرآن دس دے وے ولی وہ سوچدا ہے جو اللہ دے پیغمبر دا فرمان دس دے وے جڑا ولی ہوندا ہے او دی عقل قرآن و سنت دی پابند ہوندی ہے اگے فرمایا ولی دی عقل محفوظ ہے عقل چھوٹے کاف نال ادا مانا ہوتا ہے کھانا ولی دا کھانا محفوظ ہوتا ہے ولی سود نہیں کھاتا ولی حرام نہیں کھاتا ولی یتیماں دا پیسہ نہیں کھاتا ولی بہناں دا حق نہیں کھاتا ولی بھراواں دا حق نہیں کھاتا ولی مریداں دیاں چیتاں نہیں پٹدا ولی کسے دے تے ظلم نہیں کردا ولی دی عقل محفوظ ہے تے تیسرے نمبر تے آ گیا ولی دی شکل محفوظ ہے ولی اپنی شکل جڑی ہے وہ یہودیاں والی نہیں بنادا عیسائیاں والی نہیں بنادا بلکہ ولی اپنی شکل مسلمانوں والی بناتا ہے ولی ہوے تے داڑھی نہ ہوے ہو نہیں سکدا ولی ہوے تے لمبیاں لمبیاں مچھاں چھڑیاں ہون ہو نہیں سکدا ولی ہوے تے لمبیاں لمبیاں 4 فٹ دیاں لٹاں چھڑیاں ہون ہو نہیں سکدا ولی دی شکل محفوظ ہوندی ہے تے اج تے آکھیا ہے ولی دی نقل محفوظ ہے یعنی ولی جڑا ہے وہ نقل کردا ہے کہ دی محمد رسول اللہ دی ولی ہر کام کولو نہیں کردا بلکہ ہر کام دی نقل اللہ دے پیغمبر کولو کردا ہے ولی ہر کام پیغمبر دی سنت دے مطابق کردا ہے لہذا پتہ لگا ولی دی عقل محفوظ ہے ولی دی عقل محفوظ ہے ولی دی شکل محفوظ ہے ولی دی نقل محفوظ ہے اور جے دے 4 خوبیاں ہون وہ بھابی ہوے اللہ دا ولی ہے او بریلوی ہوے اللہ دا ولی ہے او دیوبندی ہوے اللہ دا ولی ہے او دوجا تیجا ہوے اللہ دا ولی ہے او چوتھا پنجواں ہوے اللہ دا ولی ہے تے جڑے وچ 4 خوبیاں نہ ہون رب دی وقار او لیبل جڑا مرضی نال ہے بھویں بھابیاں والا نال ہے بھویں بریلویاں والا نال ہے بھویں دیوبندیاں والا نال ہے بھویں شیعہ والا نال ہے بھویں چشتیاں والا نال ہے بھویں قادریاں والا نال ہے بھویں سوربتیاں والا نال ہے وہ کائنات دا جڑا مرضی لیبل لگا دیا جائے جیڑیاں 4 چیزاں محفوظ نہیں ہو سکدیاں کٹ کے بولو او اللہ دا ولی ہو سکدا اللہ دا ولی نہیں ہو سکدا اللہ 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 ولی نہیں چوڑیاں پاندے بندہ دے گیت نہیں گاندے ولی نہیں چوڑیاں پاندے بندہ دے گیت نہیں گاندے ولی تے قرآن پڑھ لینے سبحان اللہ ولی تے قرآن پڑھ دینے ولی تے قرآن پڑھ دینے وہابیاں کول آیا کر خدا چھڑ کے نہ گھبراتے تو سر اپنا جھکایا کر جنہیں پیدا کی
کیتے تینو دی تے شرم کھایا کر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ فرمایا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون لهم البشرى في الحیات الدنیا میں بیان کر رہی ہے لهم البشرى دنیا واسطے کی نہیں خوشخبریاں نے میرے پیغمبر نے فرمایا میرے تو بعد ہے اللہ پاک نے نبوت کا سلسلہ ختم کر دیتا ہے جب نبوت بندے پھر جبریل کا آنا بھی بند ہو گیا جب جبریل کا آنا بند ہو گیا پھر آسمان تو اللہ دے پیغامات کا آنا بھی بند ہو گیا اور آسمان تو جبریل نہیں آئے گا آسمان تو کوئی رب کا پیغام نہیں آئے گا فرمایا کائنات دے لوگوں یہ سمجھ لو میرے نبی آخری نے قرآن کتاب آخری ہے اسی امت آخریاں ساٹھے تو بعد امت کوئی نہیں قرآن تو بعد کتاب کوئی نہیں تے کمری والے تو بعد نبی کوئی نہیں ختم نبوت دا سالار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا اور قیامت تک سن لو اور قیامت تک نواں نبی آ کوئی نہیں سکتا میرے آقا تے رتبے نو پا کوئی نہیں سکتا پھرن پی لگتے جنہیں پر ساتھی نے ڈٹیاں ڈالے ہزاراں تے پگانے بڑیاں پر گھوڑاں کلمہ پڑھا کوئی نہیں سکتا میرے آقا تے رتبے نو پا کوئی نہیں سکتا اللہ اکبر اللہ فرمایا آسمان تو کوئی نہیں آنی اللہ دا پیغام بھی آسمان تو نہیں آنا بابا پھر آسمان تو آنا کیے فرمایا اللہ البشرا ہن آسمان تو خوشخبریاں آن گیاں ہن آسمان تو چنگیاں خبراں آن گیاں مفسرین فرماتے ہیں لاہو البشرا تو مراد اچھے خواب نے لاہو البشرا تو مراد اللہ دے نیک بندیاں نو خواب اندر آن والیاں اچھیاں بشارتاں نے جڑیاں قیامت تک آندیاں رہن گیاں قیامت تک لوگ خواب آتے رہن گے قیامت تک بندیاں نو خواب آتے رہن گے اللہ تے دی وقار میں کی آگیا ہے جیسا خواب کی تعبیر ہو جاتی ہے انہاں تین قسماں نے کیڑیاں کیڑیاں کدی کدی نام اللہ پاک بندے میں جدا خواب وخا دیندے نے جب خواب آ جاتا ہے آج تے اللہ اس خواب وچ خبر دے دیندے نے کسی ایسے کام دی جڑا کئیاں سالاں تو بعد واقع ہونا ہے جویں حضرت یوسف علیہ السلام کو خواب آیا امر مند نہیں جا آبادی اتنی رائیت آہد عشر کوکبا والشمس والقمر رائیتهم لی ساجدین قال یا بنی لا تقصص رؤیاک علی اخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان للانسان عدو مبین
سیدنا حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھا تے خواب اندر دیکھتے نے 11 ستارے نے ایک چاند تے سورج مینوں سجدہ پہ کر دے نے تے حضرت یوسف نے وہ خواب اپنے ابا کے بیان کیتا یعنی حضرت یعقوب علیہ السلام کے سامنے بیان کیتا اللہ اکبر اللہ اور یہاں سے ایک مسئلہ بھی ثابت ہوا کہ جب آپ کو کوئی اچھا خواب آئے تو آپ اس کا ذکر کسی عامی بندے کے سامنے مت کریں بلکہ اس خواب کا ذکر کسی عالم کے سامنے کرنا چاہیے جو بہترین عالم ہو الراسخ فی العلم ہو علم کو جاننے والا ہو کسی جاہل کے سامنے خواب بیان نہیں کرنا چاہیے جیسا کہ حضرت یوسف علیہ السلام نے کیا آپ نے اپنے خواب کا ذکر اپنے والد محترم سے کیا اور ان کے والد کا نام یعقوب ہے اور یعقوب اس وقت کے نبی تھے اور نبی اپنے وقت کا سب سے بڑا عالم ہوا کرتا ہے اس واسطے خواب عام بندے کے بیان کرنا ایتھے اٹھدیاں نال سارے نوں اکٹھا کر لیتے اوے اج میں بڑا عجیب خواب ہر بندے نوں دسدا پھردا ہے ہاں نہیں بھائی نہیں کسے بندے کا ذکر نہ کر کسی عالم کا ذکر کر اللہ اکبر اللہ توجہ کر اگلے دن نہیں ایک سوشل میڈیا تے ایک بابا جی آئے کہنے لگے جی مینوں خواب اندر بابا کہہ دیا تے ملیا ہے انہیں آکھیا اگے تو پاکستان دا صدر تو ہے انہیں آکھیا عمران خان نو آکھو چھٹی کرے میں صدر مینوں بابا کہہ دیا تے کیا ہے کئی بجے ایویں خال کوڑ جناب گھڑی اندے بیان کیتی جاندے ہیں نا نا حضرات دی وگاڑی دے نہیں اللہ اکبر اللہ اللہ بابا نے ایک اور بندے کی بڑیاں لمبیاں چھڑیاں نے انہیں بھی بڑیاں لمبیاں چھڑیاں نے اہے ہو گیا جان دے ہو نا اور جان دے ہو کہ نہیں جان دے ایک بندے نے بڑیاں لمبیاں چھڑیاں نے خواب اندر پتہ نہیں کتھوں لتھیا کتھوں چڑھیا پتہ نہیں کڈے طوفان مار گیا خواب اندر اللہ تیری وقار خواب کوئی عام بات نہیں ہے ایک زندگی کا ہم ترین جگر حصہ ہے اللہ کو کھیل تماشا نہ سمجھا کرو اللہ اکبر اللہ توجہ کرنا دلاؤ سیدنا حضرت یوسف علیہ السلام نے اپنے ابا کے خواب بیان کیتا جو انہوں نے بعد دے پتر سمجھ گئے خواب دی تعبیر بیان کر دیا کیا بیٹا اس خواب دا ذکر اپنے بھراواں گلے کرنا تاکہ بھراواں دے دل وچ حسد نہ آ جائے وہ تیرے بارے کو غلط ترتیبانہ لگان لگ جانے اللہ اکبر اللہ میں قربان جاواں حضرات دی وقار پتہ لگا اے جڑا جناب بھراواں تو روکے آئے کس واسطے بھرا حسد کردے سن کائنات دے لوگو حسد بڑی گندی بیماری ہے دعا کریا کر اللہ تعالی حسد تو بچا کے رکھے جس گھر وچ حسد آ گیا اس گھر دا بیڑا غرق ہو گیا جس کاروبار وچ حسد آ گیا اس کاروبار دا بیڑا غرق ہو گیا جس فیکٹری وچ حسد آ گیا اس فیکٹری دا بیڑا غرق ہو گیا حسد بڑی گندی مرض ہے نا اللہ اکبر اللہ کو دعا کریا کر اللہ تعالی میں تے حسد تو بچا کے رکھے تاکہ قرآن پاک دے اندر سورۃ نازل ہوئی ہے نا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد یہ دعا سورتاں پڑھ لیا کر پڑھ کے اپنے بدن تے پڑھ لیا کر جڑا بندہ دعا سورتاں دی تلاوت کر کے اپنے بدن تے جتھے ہاتھ جاندا من لیندا ہے اللہ اس بندے نوں حاسداں دے حسد کوڑوں محفوظ فرما لیندا ہے حسد بڑی گندی مرض میرے استاد محترم حضرت مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ انہوں نے ایک گل سنائی کہنے لگی حسد ایڈی گندی بیماری ہے نا ایک بندہ بڑا کمزور سی غریب سی کرے کھان کو کچھ نہیں تو جناب انہوں کسی نے آکھا کہ تو امیر ہونا چاہنا ہے نا تو چندہ کر چندہ کرنے کا تو امیر ہو جائے باشا تو کیا چندہ کرے
چلا کرتا رہا بڑے دنوں کے بعد وہاں بھی کی چاہیے انہیں آخا سونا دے دو چاندی دے دو دولت دے دو پیسے دے دو مجھا دے دو گاواں دے دو زمین دے دو انہیں جو بگیا لگ گیا وہ دنوں دن زمین ہو گئی نال دے گھر والے پریشان ہو گئے بھی اگلے دن تاکہ ساڈے کول ادھار لے کے مانگ کے پکاندے سن تے ہن مجھا گاواں پیسے دولت سارا کچھ یہ رولا انہاں دی بیبی آئی ہے ہوں ادو بھی بیٹیاں آپس بیٹھ کے گلا کر رہے تو سب تو بڑا جھوٹ ہے نا بھی دو بیٹیاں بیٹھیاں تے چپ بیٹھیاں یہ ہو نہیں سکتا وہ ہوں جناب آپس گلا کر بیٹھے انہیں ابھی کل تے تواڈے پلے کچھ نہیں سی اج اتنا کچھ کتوں جتنا کٹیا ہے اچھا وہ پجی اپنے خاندان جا دبا ہو ساری جڑی پجی توڑنا جا دبا جتنا کٹ اور جتنا کٹ کے امیر ہو گئے انہیں اچھا چلو وہ بھی کیا وہ بھی چلا کٹنا جو لگا چلا کٹتا کوئی دنوں کے بعد ہاں بھائی کی چاہیے انہیں آخر جی مینوں کچھ نہیں چاہیے انہوں جو دیتا سارا واپس لے لو میرے کو برداشت نہیں ہوتا اسی جو باہر گئے سوچ گئے انہوں نے راجدہ میں ایڈی گندی بیماری ہے دعا کر اللہ حسن کو بچا کے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرت دی وقار غور کرنا حضرت یوسف علیہ السلام نے خواب دیکھے آؤ کہ خواب کی تعبیر کدوں ہوئی آج تو تقریباً جا کے 40 سال بعد 40 سال پہلے جڑا واقعہ 40 سال بعد ہے اللہ پاک کو دی خبر پہلے دے دی تھی حضرت دی وقار پتہ لگا بعد خواباں جدیوں دیاں نے اللہ دی گل دس دیتے نے جڑی کئی سالاں تو بعد باقی ہونے والی ہوتی ہے کہ خواب دی دوسری قسم ہے کدی کدی اللہ تعالیٰ بابد نجدہ خواب بخاتے ہیں کہ خواب اندر جڑی خبر دیتی جائے وہ جنت واقعی ہو جاتی ہے فور واقعی ہو جاتی ہے جنہیں جناب یوسف علیہ السلام اللہ کو اکبر جیل اندر گیا جیل اندر جناب یوسف دنال دونوں جواب داخل ہوئے اللہ کا قرآن بیان کر جائے فرمایا بابدہ خلا ما آخسی جنہ فضیان قال احدهما انی ارانی اعصر خمرا وقال الاخر انی ارانی احمل فوق رأسه خبزا تأكل الطير منه نبئنا بتأويله إنا نراك من المحسنين اللہ اکبر اللہ حضرت یوسف علیہ السلام نے دو ہفتے جیل میں داخل ہوئے میں یہ بھی تینوں دس جاواں کہ حضرت یوسف جیل میں کیویں گئے اور ٹک ٹوکیو منڈیو اور فیس بکیو منڈیو اور جناب بڑ ساتھیو نوجوانوں اور جناب کلیاں کچھڑ والو جوانوں اور لوکاں دی تیاں بہناں کرن والو جوانوں اور لوکاں دی تیاں بہناں دے پیچھے مگرا کرن والو جوانوں ادھر دیکھو تسی بھی نوجوان جے تسی بھی کلمہ گو جے تسی بھی مسلمان جے تسی بھی اپنے آپ کو اللہ دا بندہ کہلوان والے جے تسی بھی جوان جے ایک پاسے یوسف جوان ہے یوسف علیہ السلام جیل وچ زنا تو بچن نہیں کہنے اج دا جوان جیل وچ زنا کر کے جاتا کتنا فرق ہے جوانی اندر اللہ تعالیٰ آج دے جوانہ نو بھی دیکھ بڑھا دے اللہ آج کر دے نوجوانہ دے دعوے بھی پاک کر دے وے اللہ اکبر اللہ جناب یوسف علیہ السلام جیل دے اندر جیل اندر جناب یوسف کو دو بندے ملے ایک کہتا جی میں خواب دیکھی آئے میں پھلا کا جوس پیان جوڑنا دوسرا کہتا میں خواب دیکھی آئے میرے سر تے روٹیاں دا چھاپا پیا ہے تے تو روٹیاں من پرندے میرے سر تو نوچ دے پیانے نبینا بتاویلہ انہاں دوواں دی تبیر سن بیان کرو نا تے حضرت یوسف علیہ السلام فرماتے ہیں قال لا یاتینکما طعام ترزقانہ الا نباتکما بتاویلہ میں تنہا خواب دی
तमीर दसांगा लेकिन जदों तक छापा मुझे या खाना मिलता है ना वो जदों तक खाना आएगा इतनी देर तो बाद मैं तेनू ख्वाबों की तमीर बयान करांगा। मुफस्सिरीन ने यहाँ से ये मसला हल किया है कि ख्वाब की ताबीर बदलाने में जल्दी नहीं करनी चाहिए बल्कि ख्वाब को समझना चाहिए, समझ आ भी जाए फिर गौर करना चाहिए, पूरी तसल्ली के बाद ख्वाब की ताबीर का जिक्र करना चाहिए जैसे जनाब यूसुफ अलैहिस्सलाम ने किया। हालांकि आप इमामुल मुअब्बिरीन थे, आपको अल्लाह ने ख्वाबों की ताबीर का इल्म सिखलाया था, लेकिन इसके बावजूद आपने ख्वाब की ताबीर बयान करने में जल्दी की नहीं, जल्दी की। अल्लाह अकबर, अल्लाह तवज्जो करना जरा। ऐसे ने मौजा लगियां यार जनाब केबल ते मशहूरियां आंदियां ने, फेसबुक ते मशहूरियां आंदियां ने, अगर मेरे को इस्तिखारा कराओ फीस 5000 रुपया है, 5000 रुपया मेरे जेब विच पा दियो ते मैं इस्तिखारा करांगा, मेनू ख्वाब आएगी, मैं दस देंगा ਤੁਹਾਡਾ ਵਿਆਹ होना है कि नहीं होना, मुंडा होना है कि नहीं होना, कुड़ी होनी है कि नहीं होनी, कारोबार चलना है कि नहीं चलना, ताकि जमीन ते जनाब काश्त होनी है कि नहीं होनी। ये सब ड्रामे ने, सब ड्रामे ने। और ये भी बात याद कर ले, इस्तिखारे के बाद आप जो उस काम की खबर आपको ख्वाब में मिल जाए ऐसा कुरान और सुन्नत में मौजूद नहीं है। ये जरूरी नहीं है कि आप इस्तिखारा करें और इस्तिखारे के बाद आपको रात को ख्वाब आ जाए, ऐसा नहीं हो सकता, ऐसा बिल्कुल दुरुस्त नहीं है। हाँ, बात बंदों को ख्वाब आ जाता है लेकिन बात दफा इस्तिखारे की वजह से ख्वाब भी नहीं आता। अल्लाह उस काम का रास्ता खोल देते हैं जो काम इंसान के लिए बेहतर होता है। लेकिन आप के लिए 5-5 हज़ार रुपया बटोर के इस्तिखारे करना है, ये सारे ड्रामे बाज ने। इस्तिखारा कदों करना चाहिए जिस बंदे का काम हो, जरूरत मैनू इस्तिखारा कोई और करदा फिर ये कोई तरीका है। ये सारे रोटी कमाने के चक्कर में अल्लाह ताला इन्हां बाबियां छाते को बचा के कुछ आमीन आमीन आखो। और ਤੁਹਾਡਾ नहीं दिल करता बाबियां तो बचन, अब बाबे वाधू होए फिरदे ने अल्लाह ऐने साडे अंदर जिन्ने बाबे ने ਤੁਸੀਂ ਆ ਬਾਬੇ ਨਾਲ ਸਮਝ ਲਿਆ ਨੇ ਬਾਬਿਓ, ਤੁਸੀਂ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਹੈ, ਤੁਸੀਂ ਤੇ ਸਾਡੇ ਜਨਾਬ ਸਾਡੇ ਸਰਪ੍ਰਸਤ ਹੋ, ਸਾਡੇ ਵੱਡੇ ਹੋ, ਸਾਡੀਆਂ ਮਸਜਿਦਾਂ ਦੀ ਰੌਣਕ ਹੋ। ਤੁਹਾਡੀ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ मैं और बाबे छापिया दी गल है, दूसरे बाबे जिन्हें दूसरे बाबे ने कोई नीला बाबा, कोई काला बाबा, कोई पीड़ा बाबा, कोई जनाब सोटी वाला बाबा, कोई बठड़ा बाबा, कोई दातरी वाला बाबा, कोई हेठे वाला बाबा, कोई उदे वाला बाबा, अरे कितने ही बाबे अल्लाह जानदा पड़े पे ने। पर बंदे दे बंदे रह गए आ खाने वास्ते लाके बंदे कछवे नु बाबा बना रहे कहने नहीं कछवा बाबा है, ये मुश्किल कुशाए हाजिर दरवाए। ऐ दसो बंदियां दी हालत देख लो और दुआ करो ना बाबियां को सब बचा के आके उसी आमीन आखो। अल्लाहु अकबर। जो मंगना रब कोलों मंगना है, किने कोलों मंगना है? ऐ असी नहीं बाबियां नु मानदे, असी अल्लाह नु मानने आ। किनु मानने आ बोलो? अल्लाह शारक तो नेड़े अल्लाह सानू समझी ना तो कल्ला। जी आप सुभान अल्लाह। किसी बोलते कोई नहीं, कहते नहीं बड़े दिनों के बाद आए ने ते मैं हुण फिर बड़े दिनों के बाद पर बोलते तो तुसी है कोई कुछ बोल रहा सुभान अल्लाह। हुण इंशाअल्लाह मैं छेती आवांगे जे तुसी बुलाओगे हैं अल्लाह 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 अल्लाह। शारक तो नेड़े अल्लाह सानू समझी ना तो कल्ला। शारक तो नेड़े अल्लाह सानू समझी ना तो कल्ला। खालिक मालिक राज़िक जगदा उसदी शान बुलंद, दुनिया दा दर्रा दर्रा ओदी उठी दे विच बंद। असी साजदियों मसजूदे, असी साजदियों मसजूदे, साजदियों मसजूदे, असी आबिदियों माबूदे, असी आबिदियों माबूदे। साडा उस बिन कोई नहीं वल्ला, सानू समझी ना तो गल्ला। मैं मुंडा उठा मेरी टिड करू मेरी सीधा सिर में ही पै गया। अल्लाह ये पुत्र है आ मैं नहीं तेनू रखने देनी माशाअल्लाह पूरा
تھوڑا نیڑے ماشاءاللہ سبحان اللہ کوئی نیت تیری اب واپس نہیں نہ لے لیا پھر ٹھیک اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقت میں چھتی آ گیا مجھے پتہ لگ گیا کہ قرآن کی ٹوپیاں ڈال دی ہیں اللہ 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 توجہ کرنا ذرا اللہ تیزی وقت غور کرتے جانا ذرا ساقی اللہ اللہ وساقی اللہ نال پلیتے ساقی اللہ نال پلیتے ساقا مسلک اہل حدیث ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پہ میں 1.5 گھنٹے کی تقریر تو بعد نعرے تے لا لو ہے تے زیادتی ہے اللہ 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 اور ساقی اللہ نال پلیتے ساڈا مسلک اہل حدیث ہے اور ساقی اللہ نال پلیتے ساقی اللہ نال پلیتے ساڈا مسلک اہل حدیث ہے ساڈا مسلک اہل حدیث ہے ساڈی انشاء اللہ جی دے ساڈی انشاء اللہ جی دے ساڈی انشاء اللہ جی دے ساڈا دل ہے حسب اللہ سانو سمجھی نہ کو اللہ تو نیڑے اللہ سانو سمجھی نہ کو اللہ اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا خالق کائنات دا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم لا خوف علیہم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك الفوز العظيم ویسے بھی جتنی جانا ہے پتر ذرا خیال نال خیال کریں اللہ اللہ ساڈے وہ نام کوئی نہیں بھائی سیدھی گل ہے اللہ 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 توجہ کرنا حضرات تیزی وقار غور کرنا ذرا میں جناب خواب کی دوسری قسم ہے ورنہ کیا خواب دیکھا صرف جناب روٹیاں جناب کھا رہے ہیں اللہ کو اکبر نہ پہندے حضرت یوسف علیہ السلام نے فرمایا جس بندے نے تواڈے وچ جو خواب دیکھیا کو جوس نچوڑدا پیا ہے وہ جیل وچ رہیا کو کے وقت دے بادشاہ دا ملازم بن جائے گا وہ جوس نچوڑ کے پلائے گا جس نے خواب دیکھے ہیں وہ دے سر تے روٹیاں رکھیاں نے تے روٹیاں سر تو پہندے کھاتے ہیں وہ سوئی تے چڑھا دیتا جائے گا تو سر نوچ کر کے پرندے کھا جائیں گے حضرت یوسف علیہ السلام نے خواب کی تعبیر بیان کی تھی کہ چند دنوں تو بعد تعبیر پوری ہو گئی اللہ کے دی وقار خواب کی دوسری قسم ہے کہ خواب کی تیسری قسم کی ہے بعض دفعہ ناتانا بندے کو جدا خواب بخاتے ہیں کہ خواب اندر آن والی پریشانی کی خبر بھی ہوتی ہے اس پریشانی کا حال بھی بیچ بیان ہوتا ہے جنہیں جناب یوسف علیہ السلام دے دور اندر آدمی بکر رضی اللہ عنہ نے خواب دیکھا وقال الملك إني أرى 7 بقرات سمان يأكلهن 7 عجاف و7 سنبلات خضر وأخر يابسات
रात 7 तालियां 7 सिट्टे मोटे मोटे 7 सिट्टे मारे मारे 7 कामां तगड़ियां तगड़ियां 7 कामां माड़ियां माड़ियां मारे सिट्टे तगड़ियां ते गालिब माड़ियां कामां तगड़ियां ते गालिब आ गईयां। बादशाह ने तबीरा मारे को जमा कीता खाती तबीर बयान करो। वो कहते हैं अल्लाह सुभान में ये ख्वाब कोई नहीं कहती है की कर लेना मुझे बंदा ने जनाब यूसुफ को ख्वाब सुनिया तबीर और कितना सालों तो बाद याद आया ओहो एक बंदा जेल विच बंद वो ख्वाबां दी तबीर दे अंदर पता है मैं ओदे कोल ना जावां पता करन वास्ते गौरना बाने दे पासियां पता लगा अल्लाह दे बंदियां दा जेला च जाना कोई नवी गल नहीं आलिमां दा जेला च जाना कोई नवी गल नहीं नबियां दा जिंदाना च जाना इतना बंदा दे दीन वास्ते जेला च जाना पिया दी सुन्नत देना शर्त दे के जेल विच बंदा बुराई तो रोकने लग जाए बुराई करने वास्ते न जाए वो बंदा पहुंच गया जनाब यूसुफ अलैहिस्सलाम को उन्हें खा बयान कीता अल्लाह ते यूसुफ ने तबीर भी दसी है ते नाल फरमाया है पहले 7 साल तगड़े होंगे फिर 7 साल मारे आएंगे लिहाजा 7 सालां दे विच गल्लां जमा कर लिया जे जेड़ा अपना 7 सालां दे विच तुहाडे काम आ जाए अल्लाह ते दी वकारे खातियां कुल तेरी किस्मां हो गईयां और रख के तवज्जो करना जेड़ा ख्वाब है ना एदा बंदे दी जिंदगी नाल बड़ा गहरा ताल्लुक है ख्वाब दा इस्लाम नाल बड़ा गहरा ताल्लुक है वला बाप दे कि दे मसाइल ਅਸੀਂ सुनते नहीं एक दे मौजू ਅਸੀਂ बयान करते नहीं ਤੁਹਾਨੂੰ सुनाई नहीं जाते मैं कोई मत जानी है मैं बाप वादे सामने एक अजीब मौजू जिक्र बयान करना जेदी मुआशरे के अंदर बड़ी जरूरत है अल्लाह दे दी वकार ख्वाब दा साडे इस्लाम नाल बड़ा गहरा ताल्लुक है ना एदा गहरा ताल्लुक है मैं कुछ दिनों तो बाद कुर्बानी करनी है कि नहीं करनी कुर्बानी करनी है ना ते कुर्बानी दा आगाज भी ते ख्वाब तो हुंदा पिया है कुर्बानी दा आगाज कितो हो रहा है लेकिन ख्वाब तो कुर्बानी दा आगाज हुंदा पिया है हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने ख्वाब देखी है अपने बेटे को फरमाते थे या बुनैया इन्नी अरा फिल मनामे अन्नी अज़बहुका फंजुर माज़ा तरा ये मेरा पुत्र मैं ख्वाब देखी है मैं तेरी गर्दन में छुरी पे चलाना बेटा दसना तेरा की इरादा है तो बेटे ने आखिया सत्ताजिदुनी इंशाअल्लाह मिन साबिरीन कोई जिदा पुत्र जिदा अपने अब्बे नाल लड़ के आया बैठा है कोई जी बेटी जेडी अपनी मां नाल लड़ के आई बैठी है ओ मेरी मजलिस में बैठ वाले अब्बे ते गुस्ताखा मेरी मजलिस में जान वाल के बेटे बहना अगर तू अपनी मां को नाराज करके आई बैठी है ना आज वाले कुमार वाले फकीर दा जुमला दिल दियां तौफीकां तेरे के बैठा आज सुन वीरा आज तेरा अब्बा तेरे कोल 500 मंगे तू अपने अब्बे नाल नाराज हो जाना है आज तेरा अब्बा तेरे कोल दाज मंगे तू नाराज हो जाना है आज दा बाप अपने बेटे को 1000 मंगे बेटा नाराज हो जाता है उस दौर के बाप ने अपने बेटे को जान मंग ली है अपने पुत्र को जान मंग ली है और तू 500 नहीं देता उस दौर का बेटा जान देता पे है तू 1000 नहीं देता उस दौर का बेटा अपने बाप को जान पेश किया करता है अब्बा जी तुम्हारे कदमां विच मेरी जान हाजिर है रखो मेरी गर्दन ते छुरी ते चला दो ना मैं उठना करा अपने अब्बे देके मैं बोलना अपने अब्बे देके हजरत इमाम इब्न कसीर लिखते हैं जब सैयदना हजरत इस्माइल अलैहिस्सलाम को डाक के दुआ करने लगे ना हजरत इस्माइल कहते हैं बाबा मैं सीधा नहीं लेटाना मैं उल्टा लेटाना है पुत्र की वजह की है अब्बा जी सीधा लेटाओगे ना छुरी चलाओगे तो मेरे जिस्म से खून निकलेगा खून के छिट्टे ਤੁਹਾਡੇ ਤੇ ਪੈ ਜਾਣਗੇ ਤੁਹਾਡੇ कपड़े खराब हो जाएंगे मैं नहीं चाहता मैं अपने अब्बे के कपड़े खराब कर जावा कायनात दे लोगो इनको कहते ने बाप दी इज्जत इनको कहते ने बाप दा एहतराम बाप सीराम दे ताज ने खुदे अते वीर बनने कंड खाली मामा बाज मोहम्मद बख्शा कौन करे रखवाले अल्लाह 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 अपने मां बाप का
دل نہ دکھا، دل نہ دکھا، اپنی جنت کو خدا کے لیے تو تک نہ بنا، اپنی جنت کو خدا کے لیے تو تک نہ بنا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے، باپ کے پیار سے اچھی کوئی دولت کیا ہے، مکان چل سلامت ہے تو نعمت کیا ہے، ایک راتی تو نبی راتی راتی ہے خدا، یہ راتی تو نبی راتی راتی ہے خدا، اپنے ماں باپ کا تو دل نہ دکھا، دل نہ دکھا، اپنی جنت کو خدا کے لیے دوزخ نہ بنا، اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا، رب جی وقار جڑا ساڈا دین ہے نا، دین اسلام جڑا ہے نا، یہ آغاز کی خواباں تو ہویا ہے، نبی پاک فرما صحیح البخاری کتاب فتح الباری میں آتا ہے، نبی کریم علیہ السلام فرماتے ہیں میرے تے بھائی دا آغاز خواباں دے ذریعے ہویا ہے، سب تو پہلا مینوں ایک خواب بخائے گئے، پھر آہستہ آہستہ جبریل دا آنا شروع ہو گیا، لہذا پتہ لگا دین اسلام دا آغاز ہی خواباں تو ہوندا پیا ہے، نہیں سمجھ آئی، تھوڑا جاؤ کی چلیے، اللہ تیزی وقار جڑی آسان اسی کہنے ہیں نا، یہ پار کی خواب دے ذریعے ساڑھے تک آئی دینا، حضرت عبداللہ بن سعید رضی اللہ عنہ فرماتے ہیں میں سلطہ پہ ہوں، میں خواب اندر ایک فرشتہ میرے گڑا ہے، اور میرے گڑا کی اذان کہیے، انہیں خواب میں یاد کر لینے، وہ الفاظ لے کے آئے میرے پیغمبر دے گوڑ، میرے پیغمبر نے بلال کو بلایا، فرمایا بلال آج تو آپ کو نہیں دکھیا کریں گا، اللہ اکبر، اللہ پتہ لگا خواب شامرے کا گہرا تعلق ہے کہ اذان خواب دے ذریعے ساڑھے تک پہنچی ہے، اللہ اکبر، اللہ نہیں سمجھائی، اللہ تیزی وقار جناب سیدنا حضرت بلال صاحب کو رضی اللہ عنہ، بلال کون ہے؟ رنگ دا کالا ضرور ہے، بلال کون ہے؟ ٹنگریاں دے بالا والا ضرور ہے، بلال کون ہے؟ موٹے موٹے ہونٹاں والا ضرور ہے، بلال کون ہے؟ چھوٹے چھوٹے ہتھاں والا ضرور ہے، بلال کون ہے؟ لمبے لمبے پیراں والا ضرور ہے، پر بلال دی عظمت تو صدقے جاواں، بلال جد تک مدینے دیاں گلیاں دے وچ پیراں دی آواز رب دی جنت وچ جا رہی ہے، اللہ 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 میں قربان جاواں، اللہ وقت شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بدن دا دی لوڑ کوئی نہیں، شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایسے بدن دا دی لوڑ کوئی نہیں، توڑ دیون جو شریعت دیاں ہتھانوں سانو ایسے بدن دا دی لوڑ کوئی نہیں، بندے لوگ بلال دے دل ورگا میرے مولا نو رنگا دی لوڑ کوئی نہیں، حضرت بلال دے پیروں کی آواز رب دی جنت وچ جاتی ہے، اے خبر کیویں آئی ہے؟ خواب دے ذریعے آئی ہے، پیغمبر نے خواب دیکھا ہے، خواب اندر نبی پاک کو بخایا گیا ہے، نبی پاک علیہ السلام فرماتے ہیں جناب عمر رضی اللہ عنہ وہ انسان نے کہ جنہ دا جنت وچ محل ہے، میرے نبی پاک فرماتے ہیں میں جنت وچ محل ویکھیا، محل بڑا سونا، میرا دل کیتا میں محل دے اندر جاواں، محل دی سیر کر کے آواں، فرماتے نے میں محل دے وچ داخل لگا نا، تے محل دے سامنے کو حور بیٹھی ہے، وضو پئی کردی ہے نا، تے میں محل دے دروازے چوں باہر نکل آیا، اندر جانا میں مناسب نہ سمجھیا، اللہ اکبر اللہ، تے میں جبریل کو پوچھیا سونیا ایک دا جبریل کو پوچھیا جبریل ذرا دس تے صحیح کام ایک دا محل ہے، اللہ اکبر اللہ میں قربان جاواں، ایک دا محل ہے، جناب سیدنا جبریل اللہ کرتے ہیں معبود اے تواڈے سونے یار عمر فاروق دا محل ہے، اے میرے نبی نے خواب اندر سارا کچھ دیکھیا ہے، اللہ
رات دی وقار پتہ لگا خواباں دا اسلام نال بڑا گہرا تعلق ہے نہیں سمجھ آئی تھوڑا جا ہو رکھے چل کے اللہ دے پیغمبر سنتے میں میرے پیغمبر جاگ آئی میرے پیغمبر دنیا کھانچوں آنسو پہ جڑتے ہیں نبی پاک علیہ السلام دے سامنے کر دے بیان کرتے ہیں سونے روٹے کا تو کہہ دے فرمایا میں خواب دیکھنا ہے خواب اندر میں ان جگہ بکھا دیتی گئی ہے جس جگہ تے میرے نواسے حسین کو شہید کیتا جائے گا میرے حسین کو شہید کر دیتا جائے گا وہ جگہ میں خواب اندر دیکھی ہے اللہ کے نبی نے اس میدان تے مٹی دی اٹھ بھر کے بھی میں نے بخا دیتی سونیا اے اس میدان دی مٹی ہے جس مٹی دے تیرا حسین تڑپے گا جس مٹی دے حسین شہید ہوئے گا رضی اللہ تعالیٰ ہو اللہ جزی وقار ساری گلیاں دا پتا خواب دے ذریعے لگتا پیا ہے یہ ساری باتوں دا پتا خواب دے ذریعے لگتا پیا ہے پتہ لگا خواب دا بڑا گہرا تعلق ہے میری توانی زندگی دے نال میرا تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مدینے دے اندر